سر کنے ریک تک پیر تک انسان دا جسم بڑھائے دل نہ بڑھایا اللہ تعالیٰ نے جیرے روح سٹی ہے انسان دے اندر او روح نہ آئی ایہو دل ہے اے جڑے جسم چھوٹا جا پرزا بند تھی ونجے چوی تے ڈاسی منہ دے بار ایہو چلئی ودے دل قبر دے اندر سر کنے رکھتے پیر تک کیڑے مکوڑے کھاوے سن ایہو دل ہو سی ہی کو تے کڑتے اللہ تعالیٰ عرش مولا تے گھنوے سی ہیندی سنجانتی سی ہیندی تول تھی سی ترکڑی دے اندر جو کچھ عمل کریں ہتھیں دے نال کوئی عمل نہ ہو سی جو کچھ عمل کریں پیرے دے نال کوئی عمل نہ ہو سی جو کچھ کرے زبان کریں تو عمل کریں کوئی عمل نہ ہو سی اگر دل نل چا کیتی دل لے نا ہر چیز اندر ڈھکی نہیں پئی ہے اچھا سوچ دل چویسی برا سوچ دل چویسی جی میں ایک جہاز ہے جرے کریش تھی نے تے ہون دے اندر ایک ہونے بلیک بکس وہ جہاز ٹکڑے ٹکڑے تھی ویسی ملیا میٹ تھی ویسی ختم تھی ویسی لیکن ہون دے بلیک بکس کو جو کھلے سن پورے جہاز دی پوری بائیو ڈیٹا ہون دے ویچا ہوسی کیوں کریش تھے کتا کریش تھے کیرا کیرا مسافرہ کیرے کیرے لوگن کیویں کیویں موت اچ گئن کیرے کیرے زندگی اچ گئن اللہ تعالیٰ نے دل دی صورت انسان دے اندر بلیک بکس رکھ دیتے یہ کھل سی